اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم واقصد فی مشیک واغضض من صوتک ان انکر الاصوات لصوت الحمیر صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم الامین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاة والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا رحمت للعالمین۔ بعد از حمد و صلاۃ، جیسا کہ پچھلے چند دنوں تو اولاد دی تربیت دے حوالے نال ذکر کیتا سی کہ حضرت سیدنا لقمان حکیم رحمت اللہ تعالی علیہ نے جیڑی اپنے بیٹے دی تربیت جس انداز دے اندر کیتی سی، اللہ کریم نو او طریقہ بہت پسند آیا۔ اللہ کریم نے اس نو قرآن پاک دا حصہ بنایا۔ سبحان اللہ۔ او دے سن 4 مرحلے۔ پہلا مرحلہ سی کہ اپنی اولاد دے عقیدے دی بھی فکر کرو۔ دوسرا مرحلہ سی اپنی اولاد دے ظاہری اعمال درست کر دیو۔ تیسرا مرحلہ سی انہاں دے باطنی اعمال دی بھی اصلاح کرو۔ چوتھا مرحلہ ہے انہاں دے اخلاقیات او بھی درست کرو۔ سبحان اللہ۔ اج جڑی خطبہ دے اندر آیا کریمہ پڑھی ہے، اس دے اندر اولاد دی اخلاقیات دے حوالے نال ذکر کیتا گیا ہے کہ حضرت حکیم لقمان رحمت اللہ تعالی علیہ نے اپنے بیٹے نو کیا وقصد فی مشیک، اے میرے بیٹے تو اپنی چال دے اندر درمیانی چال چل، نہ بہت تیز چلنا ہے نہ ہی آہستہ چلنا میں کہ بندہ سستی دا شکار ہو جائے۔ واغضض من صوتک، تے اپنی آواز گفتگو کرن لگیا آہستہ رکھیا کر۔ ان انکر الاصوات لصوت الحمیر، کیونکہ ساریاں آوازاں تو سب نالو ناپسندیدہ آواز او گدے دی آواز ہے۔ کہ بظاہراً تے دیکھو جس وقت گدھا آواز کڑدا ہے کتنی دور تک جاندی ہے، لیکن ہر بندہ ناپسند کردا ہے اس نو۔ تے آپ کیا بیٹے صرف اچھی آواز کرن نال نہیں بندے دا ان کہہ وقار بندا، بلکہ گفتگو درست کرن نال بندا ہے۔ آواز اگرچہ بندے دی آہستہ ہوئے لیکن گفتگو دی درست ہوئے تے او بندہ کامیاب ہے۔ اور ویسے بھی حدیث پاک دے اندر آمدہ حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ نبی کریم علیہ الصلوۃ نے ارشاد فرمایا، جس وقت مرغا اذان دیندا وے او رب دی رحمت دا فرشتہ ویکھدا ہے۔ سبحان اللہ۔ رحمت دے فرشتے نو دیکھ کے تے او آواز کڈدا وے۔ اتھے حضرت علامہ بدر الدین عینی رحمت اللہ علیہ فرماندے نے، اے بندہ مومن جس وقت مرغا اذان دوے کیونکہ اور رحمت دا فرشتہ ویکھ کے تے آواز کڈدا ہے تے اس وقت کوئی نہ کوئی دعا کر لیا کر۔ سبحان اللہ۔ اور دعا کر کے آمین کہہ لیا کر، کیونکہ وہ قبولیت دا ویلا ہوندا ہے۔ سبحان اللہ۔ اور اگے نبی کریم علیہ السلام نے فرمایا سی کہ گدھا جس وقت آواز کڈدا ہے تے وہ شیطان نو ویکھ کے کڈدا ہے۔ اس واسطے گدھے دی آواز نو ویسے بھی ناپسندیدہ قرار دیتا گیا وے۔ تے یعنی بولن چالن دا جڑا طریقہ ہے ساڈا وہ درست ہونا چاہیے، چلنے دا طریقہ بھی درست ہونا چاہیے، بولنے دا بھی طریقہ درست ہونا چاہیے۔ چلنے دے طریقے چ کی ہے کہ حضرت سیدنا مولا مشکل کشا سیدنا علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ آپ ارشاد فرماندے نے نبی کریم علیہ السلام کس طرح چلدے سی
کیونکہ پیارے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دی زندگی ساڈے واسطے عملی نمونہ بہترین نمونہ میں کہ اللہ کریم نے فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، سبحان تے اللہ نبی کریم علیہ الصلوۃ والسلام دے چلن دا انداز بھی تے سانوں پتہ ہونا چاہیے نا کہ نبی کریم علیہ الصلوۃ والسلام چلدے کس طرح سن۔ کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم اذا مشى تکفا تکفوا کانما ینحت من صبب او کما قال علی بن ابی طالب رضی اللہ تعالی عنہ سبحان اللہ کہ نبی کریم علیہ الصلوۃ والسلام جس وقت چلدے سی تے آپ بالکل آہستگی دے نال پیر رکھ کے چلدے سی اور جھک کے چلدے سی، بالکل اکڑ کے نہیں، تھوڑی جنی گردن جھکا کے اس طرح چلدے سی، اور چلدیاں ان محسوس ہوندا سی جس طرح کوئی بندہ اچھی جگہ تو اترے نہ تھلے، مثلا پہاڑ تو اتریے تے اترن لگے ویسے ہی بندہ جھک جاندا ہے، کیونکہ پہاڑ تو اترن لگیا جھکنا ضروری ہوندا ہے وگرنہ نقصان ہو جاندا وے۔ تے نبی کریم علیہ الصلوۃ والسلام بھی چلن لگیاں اس طرح چلدے سن گویا کہ اونچی جگہ تو نیچے تشریف لے کے آ رہے ہیں، سبحان اللہ کأنما ینحت من صبب، گویا کہ اونچی جگہ سے نیچے آپ تشریف لا رہے ہیں۔ تو سانوں بھی کی چاہیے کہ اسی انداز نال چلنا، اور پاؤں چلن لگیاں زمین تے زور نال نہیں مارنا، کیونکہ اللہ کریم نے اپنے بندیاں دی جڑی خوبی بیان کیتی ہے قرآن پاک دے اندر، اللہ کریم نے ارشاد فرمایا وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ حَوْنًا، کہ میرے بندے او نے، رحمان دے بندے او بندے نے جڑے زمین تے چلدے نے تے آہستگی دے نال چلدے نے۔ نمبر 2 چلن دے آداب وچ کہ انسان اپنی نگاہاں نیچیاں رکھے۔ اس تو علاوہ چلن دے آداب وچ کہ کسے قسم دی ایسی گفتگو نہ بندہ نال کردا جائے چلدیاں کہ جڑی رستے چ گزرن والیاں نوں تکلیف دے۔ اسی طرح علماء نے فرمایا کہ اگر خواتین رستے تو آ جا رہی نے تے جس سائیڈ تے خواتین ہون تے اے دوسری سائیڈ تے چلے، اگر خواتین جڑا کہ اس طرح چل رہی ہیں کہ رستہ صحیح نہیں ہے گزرنا، اے انہاں دے درمیان ہی نہ گزرے، انہوں نے جس رشتے دے مطابق بندہ اور رشتہ مخاطب کر کے رستہ اپنا لوے، لیکن دو خواتین دے اگر وہ چل رہی ہیں درمیانی رستہ اس طرح دا کہ اے بندہ انہاں نال مس ہو سکتا ہے، بالکل نہ گزرے۔ یہ طریقہ اے یا سائیڈ تے چلے نہیں تے رستہ مانگ لوے، اے طریقہ چلن دا ہے۔ تے اے اخلاقیات ہی نے، چلنا کس انداز وچ، گفتگو کس انداز دے اندر کرنی ہے، اور گفتگو ہمیشہ انسان نو سچی اور درست کرنی چاہیے، نہ کہ صرف اونچی آواز بندہ کر لے لیکن گفتگو وچ جھوٹ دی آمیزش ہوے یا ایسی گفتگو دا انداز ہوے کہ اگلے نو تکلیف پہنچدی ہوے، ایسی گفتگو تو منع کیتا گیا وے۔ تے اے طریقے سن حضرت سیدنا لقمان حکیم رحمت اللہ تعالی علیہ دے اپنے بیٹے نو تربیت دے۔ تے علماء نے فرمایا اے چار چیزاں دنیا اور آخرت دونوں وچ بڑیاں اہمیت والیاں نے، کیونکہ جس بندے دا عقیدہ درست ہوندا ہے وہ دنیا دے اندر مصیبتاں وغیرہ تو نجات پا لیندا ہے، سبحان اللہ اور بعض دفعہ عقیدے دا بگاڑ مصیبتاں اور بلاواں اور آفتاں دے نازل ہونے دا ذریعہ ہوندا ہے، اور عقیدے دی درستگی دی بنیاد تے انسان نے آخرت دے اندر جنت وچ داخل ہونا ہے، سبحان اللہ یہ آخرت وچ فائدہ وے۔ اور اگر کوئی بندہ گمراہی دی حالت وچ مر گیا ہے تو پھر جہنم دا مستحق ہے، کفر دی حالت وچ مر گیا ہے جہنم دا مستحق ہے۔ تے ظاہری تے باطنی اعمال صحیح ہوندے تے دنیا تے بھی اس دی عزت ہوئے گی، سبحان اللہ قیامت والے دیہڑے بھی اس دی عزت ہوئے گی، اور جس دے اخلاقیات اچھے ہون گے وہ بندہ اس دنیا تے لوگاں واسطے نمونہ بن جاندا ہے۔ جہدے اخلاقیات اچھے ہون بندے کہندے نے او دے اخلاقیات جڑے نا اوہو جے ساڈے بچے دے بھی ہونے چاہیے نے، تو نمونہ بنیا کہ نہ بنیا، یعنی یہ چار چیزاں ضروری نے، عقیدہ درست ہونا، ظاہری اعمال درست ہونا، باطنی اعمال درست ہونا، اس کے بعد انسان دے اخلاقیات درست ہونا۔ اگر بندہ تعلیم لے لے لیکن عمل نہ کرے تو وہ بھی نقصان ہے، اور جڑا اسی اولاد دی تربیت وچ غفلت کرنے ہاں قیامت والے دیہڑے ساڈے کول پکڑ ہوئے گی۔
انشاءاللہ العزیز کل ایک واقعہ ذکر کراں گا کہ اولاد دی تربیت اسلاف مسلمانہ نے کے خرچ کیتا سی، لیکن انہوں نے بظاہراً کوئی شان و شوکت والیاں چیزاں دنیاوی نہیں بنائیاں، انہاں جو اپنی کمائی سی دنیا دی وہ اپنی اولاد دی تربیت تے خرچ کیتی سی۔ سبحان اللہ۔ کیونکہ اگر کوئی بندہ اپنی اولاد نو ہر قسم دی دنیاوی سہولت دے جائے، تعلیم و تربیت نہ دوے، ایک وقت آئے گا کہ پیسہ دولت جائیداد ہر چیز ہوندیاں اے اولاداں غلام بن جاندیاں۔ ہمیشہ غلامی تو نجات دلائیے تے تعلیم نے دلائیے۔ جدن تک تعلیم نہیں انسان ذہنی غلام بن جاندہ ہے، اور بعض دفعہ ذہنی دے نال نال جسمانی غلام بھی بن جاندہ ہے۔ تعلیم ہوئے، شعور ہوئے تے بندہ غلامی دی زندگی اختیار نہیں کردا، اپنے مشکل زندگی ویسے بسر کر لیندا ہے سہولیات دی نہ ملن دی بنیاد تے، لیکن غلامی دی زندگی بسر نہیں کردا۔ اور اگر بندے کو ہر چیز موجود ہوئے تے انسان غیراں دا غلام بھی بن سکدا وے۔ اور اج دیکھ لو کہ مسلمان معاشرہ پوری دنیا تے دینی تعلیم وچ بھی کمزور ہے، دنیاوی تعلیم وچ بھی کمزور ہے، جدی وجہ تی اج اسی مسلمان غیراں دے ذہنی غلام، جڑی چیز اسی کی کہنے ہیں تے مسلمانہ بنائی نہیں، حالانکہ ساڈے مسلمان سائنسداناں نے ساریاں چیزاں ایجاد کیتیاں سن۔ اسی جابر بن حیان نو نہیں پڑھیا، محمد بن موسیٰ الخارزمی نو نہیں پڑھیا، ابن الحیثم نو نہیں پڑھیا، الکندی نو نہیں پڑھیا، وجہ کہ سانو پڑھائی نہیں گئے، کیا مسلمان سائنسدان سن تے انہاں چیزاں ایجاد کیتیاں نے، لیکن وہ اپنی زندگی جو بنیاداں رکھ کے سن اگے تعمیر تے آون والیاں نسلاں کرنی سی، آون والیاں نسلاں نے تعلیم ہی نہیں حاصل کیتی، وہ غیراں نے بنیاد پکڑ لئی، او دے تے عمارت تعمیر کر کے وہ اج دنیا تے اپنا لوہا منوا رہے نے۔ اللہ کریم سانو صحیح طریقے دی اولاد دی تربیت کرنے دی توفیق عطا فرمائے، دینی دنیاوی دوویں تعلیماں اپنی اولاد نو دین دی توفیق عطا فرمائے۔ وما توفیقی الا باللہ۔